محترم دوستانو دا اللہ رب العزت احسان دے پمونگا اوتا سو باندے او سمرم چې دا اللہ رب العزت شکر ادا کو اغا کم دے چې الحمدللہ زمونگا اوتا سو تعلق اغا دا وقت ولی کامل حضرت شیخ نورزمان صاحب سره دے او دنیا نسبت بھی اعزاز و خوش قسمت خلق یو چمنگا استاد و حضرت شیخ صاحب سر تعلق داد ذکر اللہ نسبت سر دے داد اللہ رب العزت دا عظیم لو نامی نسبت سر دے او دا چا نسبت سر وی ہم حقی کی پا دنیا کی ہم او اخیرت کی ہم پاگے باندھے دار و مدار وی نسبت دا ڈیر میں سز دے دوستانو منگ او تاسو کو گورو نو در رسول اللہ علیہ وسلم پا پیدائش باندے ابو لہب چی اگر وینزی مزاد کی غلامان مزاد کا کمی وینزی والا خبر روڑے اگر ہم ازاد کلا او اگر توائی چی زد تالکم انعام در قوم تا تا پتہ دا ازادہ خود آگے تصور ہم نو ازادی پا دنیا کی یو ڈیر لوی نعمت دے دا آگے خیال داو چھ ماتا بس کپڑا سا تو فرا کئی لیکن اغوتا دا ازادہ لانو کو او بیا طول مکیتا دعوت ور کئی او خان علالی چھ زما دا مرحوم رور عبداللہ بچے پیدا شوے دے لیکن چھ کلا دے نبی سرے نسبت جوڑ نشولو نو اللہ رب العزت قرآن عظیم الشان کی فرمائی تب بت یدا ابی لہب و تب او بل طرف تا دا حبشو نراغل بلال چی اگا نا عربیو نا دا مکیو سیدن کے وہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر سخاندانی نسبتو لیکن چی کلے دے رسول سر نسبت جوڑ شلو دون بلند سو دون اوچت سو دون اوچت چھ تر قیامت اب ورے منگا و تاسو دا بلال ناما اخلون رضی اللہ تعالی عنہ منگا و تاسو چھ دا بلال ناما کم زیکم واخلو کم محلہ کم والو دا بلال پا ناما بیشمارا مشران کشران علکان آبا منگا و تاسو تا پا نظر راشی لیکن ابو لہب چھ اگا کلے مو دا اگا مخلش و غلیم خطلے دا رسول اللہ سلم ترم وو سردارم ہو لیکن چی نبی علیہ الصلوۃ والسلام سارے نسبت جوڑ نشو منگا و تاسو چی قرآن وایو تب بت یدا ابی لہب و تب او بل طرف تا دا حبشو نراغل بلال چی منگا و تاسو قرآن وایو رضی اللہ عنہم و رضوان ہو اللہ رب العزت والا دخپل رضا سند ور کئی محترم دوستانو دادا نسبت خبر دا اللہ رب العزت پا منگا و تاسو بانے احسان کرے دے چی زمنگا و تاسو نسبت اگر دا وقت اولیاء کرام سر دے دا وقت علماء کرام سر دے دا قرآن و سنت دایان سر دے دا پیغمبر اسلام دا ختم نبوت علم برداران سر دے دا پیغمبر اسلام دا صحابہ کرام و غلامان سر دے دا پمونگا و تاسو دا اللہ رب العزت احسان دے دوستانو دا دا اللہ اللہ ذکر دا اللہ نسبت دا اللہ ناما اگستل دا دیر وی خبر دا زگا جنن پا دنیا کی ہر طرف تا پریشانی دا ہر طرف تا بے سکونی دا ہر سرے چو گورے دا ٹول نلو یا مسئلہ نندا دا چی اگا پریشانی دا اگا بے سکونی دا ہر سشتا دے لیکن سکون نشتا دے او اگا سکون قرآن عظیم الشان فرمائی اللہ بذکر اللہ تطمئن القلوب سکون اللہ رب العزت فرمائی زما پیاد کے دے او اگا دے حضرات و متخول دے سکون پا قرآن کے دے سکون دا اللہ پا یاد کے دے خو مونگ ننن اعلی خطا شوی دا مونگ نن آغا سکون آغا پا دنیا کی تلاش کو مونگ نن آغا سکون پا پیسہ کی تلاش کو نن مونگ پا بنگلہ و پا محل کی تلاش کو نن مونگ نن لار خطا شوی دا دا حضرات چی تشریف فرما دی دا زمونگ دا آغا اصل لار رہنمائی کئی چی دا قوم نن کم گمراہی طرف تا روان دے
کم پریشانی طرف تروان دے حلن کی منگ او تاسو کو گورو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین وہ 313 لیکن 10,000 لشکر مقابلے کولا صحابہ کرام دا حضرت عمر رضی اللہ عنہ پر دور خلافت کی دا غزوہ موتا دویم مقدہ 60 مسلمانان دی دا 60,000 کفار مقابلہ کی ایڈورڈ گبن یو عیسائی مورخ دے اخپل کتاب ہسٹری آف اسلام کی یو واقعہ لکھی اگا وہی چی خفیہ اداروں خط لکھلو امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ تا چن قریب دشمن دا مدینی منورے پر ریاست باندے حملہ کون کے دے حضرت عمر رضی اللہ عنہ تا دا ہم لکھلی کی گی چھے دا دشمن دا فوج تے دا 60,000 دے حضرت عمر رضی اللہ عنہ خپل جرنیل خپل سپہ سالار را گواڑی اگر تا پوست کی چھے دا دشمن دا فوج تے دا 60,000 دے تا لزد دے مقابلے لسون کسان درکم دا ایڈورڈ گبن عیسائی مورخ پر ہسٹری آف اسلام کی لکھی دلتا ز کلم ایک دم او دلتا ز لگا خپل تبصرہ کوم چھ ز بار بار دا خبر اورم چھ دا پیغمبر اسلام صحابہ کرام دا مقام صدیقیت تا رسیدلی دی سنگا حضرت مولانا سیب زمان مخی پا دے انوان خبر اکڑلا دا چھ دے دا پیغمبر اسلام عاشقان دی دا دی ایمان دیر اچت دے نو ز گورم چھ دی با اس سوئی وی زمان پا خیال دی با اوئی چھ دا دشمن دا فوج تے دا 60,000 دے نو دا مال 30,000 راکا لیکن وی آغا جرنیل آغا سپہ سالار آغا یو داسی عجیب لفظ ہوئے لو چھو دنیا ورطہ حیرت پر ڈوب جاتا ہے چھو دی خلقو دخپل نبی پا خبر ماندے سمر پوخ یکینو سون مضبوط یکینو وطوئی یا امیر المومنین دا دی 60,000 مقابلے دا پارا مالت 30 کسان راکا دا صحابہ کرام و ایمان دا پیغمبر اسلام چکم دا غیب و قلوب باندے محنت کرے ہو دا غیب قلوب باندے اللہ رب العزت عزت کم آغا طاقت سپر پاور طاقت دے دا غیب پزنو کی آغا چھولے ہو اللہ رب العزت آغوی تا چھدے کم آغا صفات ور کرو دا آج کم محنت پیغمبر اسلام داغی پا قلوب با نکڑو آورتا فرمائی چھتے 60,000 مقابلے دا پارا ماتت 30 کسان راکا حضرت عمر رضی اللہ عنہ خاموش پلو اور وطوئی ندا کم دی دا ایڈورڈ گبن وئی وزوز پا دے وقت کی ویما چھ امیر المومنین بہوئی چھتا 30 کسان کم دی نو دی بہوئی چھ 30,000 در کوما لیکن امیر المومنین وطا فرمائی چھ ایسے پسالار اے جرنیل دا 60,000 مقابلہ کی 30 کسان دا کم دی زیادے مقابلہ کی تا لہ 60 کسان در گوما محترم دوستانو دا انگریز مورخ وی وی آغا جنگو شلو اور وی آغا جنگ کے 9,000 کسان قتل شل 4,000 جنگی کی دیان جو شل اول تا اسلامی پر چم اولگے دو سوال کمون کے دا جرنیل سپہ سالار دا تپوس کئی چھے جرنیل سپہ سالار تا دا 60,000 خلقو ماندے دا 60 کسان سنگ چل کے دا پی وجنے دا سی طریقہ تکے آورتوی ما دا پیغمبر اسلام نے فرمایا اور دلی دی چی پیغمبر اسلام فرمائی چی امت مسلمہ تر کم پورے پا قرآن بانے عمل کئی دی با کامیابی چی قرآن پی دی دی با ناکامی ما دا پیغمبر اسلام نے فرمائی لی دی چی اور دلی دی چی پیغمبر اسلام فرمائی چی ذکر کمون کی مثال دا جوندو دے نہ ذکر کمون کی مثال دا مڑو دے دا حضرات دا اکابرین چی تشریف فرما دی دی زمونگا استاسو الحمدللہ پا قلوب بانے محنت کئی نن الحمدللہ دا دی زم محنت دا برکتا دا یو خکل گل دستا جوڑا دا اللہ رب العزت دے حضرت سے تا دی اکابرین سر پرستی پا مونگا بانے قائم و دائم و ساتھی مصول اللہ تعالی علیہ وسلم